واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، پر فتنیاں دا اس وقت بہت زیادہ زور اور شور ہے۔ صاحب علم آدمی قرآن و حدیث نال پیار اور محبت رکھن والے اللہ دے بندے انہاں فتنیاں واسطے اپنے علم، اپنی زندگی، اپنی عمر اور اپنی تمام تر قابلیتاں استعمال کر رہے ہیں تاکہ دین اسلام نو لوگاں تک پہنچایا جائے۔ سارے دوست احباب کوشش کرو بیٹھن دی۔ پروگرام اچانک بن جائے وہ بھی بڑی اچھی گل ہے، باقاعدہ پوری ترتیب نال بنے پھر بھی بڑی گل ہے۔ دعائے کیتا کرو جتنے بھی دینی پروگرام ہون اللہ پاک انہاں نو قبول فرمائے تے نجات دا ذریعہ بنائے، آمین سارے ملک پاکستان اندر ہی نہیں بلکہ پوری دنیا دن با دن فتنہ بہت زیادہ بڑھتا جا رہا ہے۔ نبی کریم علیہ السلام دے ساتھیاں، صحابیاں، جنتیاں نو بہت زیادہ تنقید دا نشانہ بنایا جا رہا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جانثاراں نو نعوذ باللہ انہاں دے ایمان تے بھی اعتراض دنیا کر دیئے، انہاں دے سچے مسلمان ہون تے بھی دنیا اعتراض کر دیئے۔ ہون جدوں یہ دورہ ہوئے فتنیاں دا ادوں کرنا کی چاہیے اس بات وال تو ساں غور کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں نو جدوں مندہ کیا جاندا ہوئے نا ادوں بندے نو علم پڑھنا چاہیے تے اس نو لوگاں تک پہنچانا بھی چاہیے۔ محدثین نے بے شمار کتاباں لکھیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں بیلیاں اور آپ دے اصحاب دی زندگی دے بارے، حتیٰ کہ امام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے اتھوں تک لکھیا ہے کہ ساڑھے جڑے بڑے سن اسلاف سن نیک لوگ اپنیاں اولاداں نو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی زندگی انج پڑھان دے سن جویں قرآن پاک پڑھایا جاندہ ہے۔ آج ساڑھے گھراں اندر یہ کام نہیں ہو رہا، بلکہ کام کرنا تے بڑی دور دی گل ہے۔ کسے پیارے نو پیار نہ پوچھ لاؤ نا کہ ابو بکر صدیق رضی اللہ عنہ دا صحیح نام کیے کئیاں نو اے بھی پتہ نہیں ہوندا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا صحیح نام کیے کئی پیاریاں نو اے بھی پتہ نہیں ہوندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کل 11 آزاد بیویاں سن تے 2 لونڈیاں سن۔ کنیاں ہو گئیاں؟ بولو میں تواڈے کو نہیں سندا، مینوں پتہ ہے تواڈے چوں وی کئیاں نوں نہیں آندا۔ میں کسے نوں کچھ نہیں کہندا لیکن میری بات تے غور تساں کرو، آپاں سارے مسلمان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 11 آزاد بیویاں 2 لونڈیاں، بولو کنیاں ہو گئیاں؟ 13۔ جتنے اسی بیٹھے ہیں نا وہ 13 جڑیاں ساڑیاں ماواں لگ دیاں نے سانو انہاں دے نام بھی نہیں آؤندے۔ اہلاً سہلاً مرحبا سلام ورحمۃ۔ میں کھڑا ہو جاؤں اللہ تعالیٰ برکے بھئی توجہ میرے حال کرے آ جائے۔ بزرگ نے میں نکمہ بندہ کچھ کہہ نہیں سکتا، گزارش نہیں کر سکتا، بڑے جو ہے بڑے دا ادب احترام، اور ویسے بھی شہر دا بہت ادب سانو کرنا پہندا ہے دوسرے شہراں نال۔
حافظ محمد یوسف رحمت اللہ علیہ، اللہ بزرگاں دی قبر نو جنت دی کیاری بنائے، آمین آمین۔ بولیا کرو اللہ ساڈے بزرگاں دے درجات بلند فرمائے۔ میں عرض کر رہا سا سانو نبی پاک علیہ السلام دیاں جڑیاں بیویاں ساڈیاں ماواں نے نا، سانو ماواں دے بھی نام نہیں آندے۔ افسوس دا مقام ہے کہ وہ ساڈیاں ماواں دے کیڑے قبیلیاں نال تعلق سن یہ بھی کوئی نہیں پتا، آندا ہی نہیں، کدی سکھیا ہی نہیں، کدی یاد کیتا ہی نہیں۔ فصل بیجنی اساں سکھ لئیے، فصل نو پانا کی ہے، انہوں وڈی ہو جائے کرنا کی ہے، یہ اساں سکھیا ہے، سکھنا ضروری سی، بڑی اچھی بات۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بہن آلے، آپ دی صحبت اختیار کرن آلے، نبی پاک علیہ السلام دے اشاریاں نال پیار اور محبت اور جانا دے نظرانے آپ دے اشاریاں تو پیش کرن والیاں دے نام قبیلے قوم ککھ بھی پتا کوئی نہیں۔ بہرحال کسے ویلے انشاءاللہ میرا مالک سونا لے آئے گا تو پھر دساں گے کہ نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے نام کی سن، انہاں دے قبیلے کی سن، انہاں دیاں عمرہ کنیاں سن جدوں نبی علیہ السلام دیاں بیویاں بنیاں، اور کنی انہاں عمر گزاری، کدوں فوت ہویاں، کیویں نماز پڑھ دیاں سن، انشاءاللہ بالتفصیل کتے دساں گے۔ ہن تساں غور فرماؤ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے جدا نام ہے امیر معاویہ، آکھو رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یہ برادر نسبتی بھی لگتا ہے، نبی علیہ السلام دی بیوی او دا سکا پائی۔ تو اڈی میری بولی اندر جڑی عام بولی بولی جاندی ہے، نبی پاک علیہ السلام دے اے سالہ محترم نے سیدنا امیر معاویہ، آکھو رضی اللہ تعالی عنہ۔ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بالاتفاق جنتی نے، کیونکہ نبی پاک علیہ السلام دے صحابی نے، اور پوری امت مسلمان دا اس سانجا مسئلہ ہے کہ ہر صحابی جنتی ہے، کوئی ایک صحابی ایسا نہیں جڑا جنتی نہ ہوئے۔ نبی پاک علیہ السلام دا ارشاد گرامی فرمایا طوبی لمن رآنی وطوبى لمن رأى من رآنی طوبى لہم وحسن مآب۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس بندے واسطے جنت دی بشارت ہے جنہیں ایمان دی حالت اندر میں محمد دا دیدار کیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہون جنہیں ایمان دی حالت نبی علیہ السلام دا دیدار کیتا ہے اور ایمان دی حالت ہی انہوں موت آئی ہے، وہ جنتی ہے، وہ دیتے جہنم دی آگ اللہ نے حرام قرار دیتی۔ ہون جنہ تے جہنم دی آگ حرام ہوئی ہے نا، تو سارے پیار نہ بولنا ہے تے بار بار بولنا ہے۔ وہ جنیاں نبی پاک علیہ السلام دے یاراں بیلیاں دوستاں تے جہنم دی آگ حرام ہوئی ہے نا، انہاں چوں ایک نام سیدنا امیر بولو تو انہوں میں بلانا ہے، بولو امیر نہیں تسی بولنا ہے تے پیار نہ بولنا ہے، محبت نہ بولنا ہے۔ اور میں تو انہوں بلان واسطے نا ایک گال دا اللہ میں 10 بیٹے دے وے نا، 20 دے وے، 50 دے، 100 بیٹا دے، تے میں ہر بیٹے دے نام نال معاویہ ضرور رکھوں۔ یہ تو انہوں میں اپنی محبت پیدا سکتا۔ بیٹے اللہ دے ہی جائے نا، ابو بکر معاویہ، عمر معاویہ، عثمان معاویہ، علی معاویہ، حسن معاویہ، حسین معاویہ، یہ بڑے پیارے سن، بڑے آلہ سن۔ ہن میں تو انہوں بار بار کہنا ہے تے ادھا نام میں بولنا ہے، ادھا تساں بولنا ہے۔ سیدنا امیر، اچھی بولو سیدنا امیر۔ سبحان اللہ چ بھی نرمی ہو جائے تو کوئی گال نہیں، سبحان اللہ تسی ہولی کہو تو گزارا بڑا سونا چل جائے، کوئی گال نہیں۔ جے تسی ہور کسے لفظ تے نام ہی بولے تو بڑا سونا گزارا ہو جائے گا، لیکن جے تسی جنتی صحابی دا نام نہ لیا تو پھر گزارا کوئی نہیں ہونا۔ اچھی بولو سیدنا امیر
मुआविया रजी अल्लाह तआला अन्हु, इन्होंने अल्लाह पाक ने मुकाम इतना अता फरमाया कि जिवें ही दीन इस्लाम अंदर दाखिल होए ने ना, जिवें ही इस्लाम कबूल कीता नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हों अपनी जुबान चो निकलने वाले अल्फाज दे लिखण वास्ते मुंतखब कीता। कोई अदा इत्थे बैठा होवे ना तुहाडे राजोवाल दी सब्ज मंडी च गल्ला मंडी अंदर कोई आड़तीया बैठा होए या इत्थे कोई वकील होए या कोई मास्टर होए या कोई जनाब होर किसी महकमे नाल ताल्लुक रखण वाला होए, वो जिहड़ा अपना मुंशी रखदा है या अपना मुहसिन बंदा करीब रखदा है, उहनूं कहना फलानी चीज लिख, उस बंदे दा इंतखाब लिखण वास्ते कीता जांदा है जिहड़ा बंदा सच्चा भी होए, अमानतदार भी होए। वरना उल्टो जाती है गल सारी, तेनू मैं क्या कुछ सी ते तू लिखिया। बोलो बोलो बंदा जो आड़ती किसी ने मुंशी रखा होए तो उन्होंने कहे भी लिख लिख, वो कहे जी की लिखना जी, हाफिज शमशादुल हक सलफी साहब 10 बोरियां यूरिया खाद दियां लै गए, वो 100 पा दे ते मेरे ख्याल नाल पैसे लभ जाणगे, नहीं ना लभ, वो बंदा लिखण लई रखिया जांदा है जिहड़ा अमानतदार होए, दयानतदार होए, सच्चा होए, उसदी लिखाई ठीक होए, समझ भी आए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जदों अमीर मुआविया रजी अल्लाह अन्हु ने कलमा पढ़िया है तो नबी पाक अलैहिस्सलाम ने इनू कातबे वही रखे है। नबी अलैहिस्सलाम ते जिहड़ी वही आउंदी सी वो अमीर मुआविया लिखदे सन। दुनिया का फिर इतराज आया जी कितनियां वहियां लिखियां ने, कितनियां आयतां लिखियां ने, कितनियां अहादीसे मुबारका लिखियां ने। मैं बड़े सादा जे लफ्जां च कहांगा, जितने कातबीने वही सन नबी पाक अलैहिस्सलाम दे, क्या उन्हां सारियां दे बारे वजाहत मौजूद है कि ऐ सहाबी ने 30 आयतां लिखियां ने, इन्हें 40 लिखियां ने, इन्हें 50 लिखियां ने, इन्हें फलां सूरत दियां इन्हीं आयतां लिखियां ने। जे ते बाकी कातबीने वही दे बारे ये तहरीर और इबारत और अहादीस मौजूद है तो फिर अमीर मुआविया दे बारे भी लभ लैने ते जे किसी होर दे बारे ताय्युन नहीं, कातबीने वही सन ते उन्हां ते ईमान ते उन्हां दा तकवा ते उन्हां दी परहेजगारी नूं दुनिया मानदी है। फिर अमीर मुआविया भी कातबीने वही अंदर इन्हां दा शुमार सी, इन्हां दे बारे तफसील ना भी होए फिर भी कातबे वही ने, क्यों नबी पाक अलैहिस्सलाम ने इन्हां नूं कातबे वही आप मुकर्रर कीता। तवज्जो करो मेरी बात। दूसरी बात, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जेड़े खतूत लिखाया करते सन, ए फलां बादशाह वाल, फलां इलाके वाल, फलां इलाके वाल, पूरी उम्मत दा इजमा है कि ओ जेड़े खतूत लिखे जाते सन उन्हां चों ज्यादा खत अमीर मुआविया लिखते सन। आखो रजी अल्लाह, बोलो बोलो रजी अल्लाह तआला अन्हु। हुण अमीर मुआविया दी शान कितनी है, मेरे वाल तवज्जो करिया जे। मैं चंद कुरान पाक दियां आयात पढ़ना जिन्हां चो बाकी सहाबा दी शान भी है ते अमीर मुआविया दी शान भी है। तवज्जो करिया जे कुरान पाक दे अल्फाज ते। मैं कोशिश करांगा जल्दी जल्दी बात मुका दियां क्योंकि सर्दी है ते दोस्त अहबाब अपने अपने घरां नूं जाके आराम ते सुकून ते इत्मीनान कर सकन। मेरे वाल तवज्जो करिया जे। अल्लाह फरमांदे ने फा इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फक़द इह्तदौ व इन तवल्लौ फइन्नमा हुम फी शिक़ाक़ फसयक्फ़ीकहुमुल्लाह व हुवस समीउल अलीम। उबैदुर्रहमान मोहसन साहब तो इत्थे नहीं ना, तो फिर उची कहो सुभान। जो होएगी सवेरे होएगी, हुण ते कहो सुभान अल्लाह। तो तवज्जो मेरे हाल करो, मेरे वाल ध्यान। अल्लाह पाक बरकत दे साडे मोहसन ने, जिन्हां दा नाम ही मोहसन है फिर मोहसन ही ने ना, ते ओह ते मैं प्यार तो नाम लिया। अल्लाह उन्हां दी उम्र दराज फरमाए, आमीन। आखो अल्लाह पाक उन्हां दे इल्म हिलम अंदर बरकतां रहमतां दा नुज़ूल, उची आमीन आखो। ये ते मैं प्यार तो नाम लिया ताकि उन्हां लई दुआ कर सकीए।
تسی توجہ دھیان پورا غور میرے وال کریا جے مال کے جے کو رکا رکھا میرے متعلق ہے تے کھلے دل لکھ لیا جے تے جے او لکھنا نہیں نا تے میں جدوں گفتگو ختم کراں کھلے دل سوال کر لے ٹینشن نہیں لینی میرے وال توجہ کر جو جڑا کہندا سی نا آپ نے گھبرانا نہیں او ہن ٹر گیا ہن میں یہی کہاں گا تسا ٹینشن نہیں لے جے پوچھنا ہوے کوئی مسئلہ تے میں حاضر ہوں انشاءاللہ چونکہ میں طالب علم تے تسا توجہ بس میرے ال کرنی ہے مالک کائنات فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا جے ہدایت یافتہ ایمان والے بننا چاہندے جے تے انج ایمان لے آنا ہے اونا چیزاں تے ایمان لے آنا ہے جنہ چیزاں تے نبی پاک علیہ السلام دے صحابی ایمان لے آئے نے جدوں صاحب ایمان ویکے جان جدوں صاحب تقوی لوگ ویکے جان جدوں نبی پاک علیہ السلام دے جان سارا نو ویکیا جائے جنہ دے مطابق ایمان لے آنا ہے جڑیاں چیزاں تے او ایمان لے آئے اونا چیزاں تے ایمان لے آن واسطے ضروری ہے کہ اونا دی پیروی کیتی جائے تے جنہ دی پیروی کرنی ہے اونا اندر ایک نام سیدنا امیر معاویہ دے رضی اللہ تعالی عنہ توجہ کرے آجے میری بات جنہ دے ایمان نو اللہ نے معیار قرار دیتا ہے ہدایت یافتہ بننے واسطے ہونا اندر ایک نام امیر معاویہ دے تے قرآن پاک دا ایک اور مقام اللہ فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا سارے کو بولو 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 کرو ہمت اچھی آنکھو انشاءاللہ ٹھنڈ ٹھنڈ لف جائے گی تو قرآن پاک دیاں آیتاں بہت ہی پڑھاں گا سارے کو سبحان اللہ مالک کائنات فرماندے نے دنیا کائنات والے ہو جدوں اے آیت نازل ہوئی ہے جنہاں نو اللہ نے آکھیا ہے اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لاؤ او صحابہ کرام سن رضوان اللہ علیہم اجمعین تے اللہ پاک فرماندے نے میری رسی نو مضبوطی نال پکڑ لیا جائے علیحدہ علیحدہ جدا جدا فرقے نہ بنایا جائے علیحدہ علیحدہ نہ ہوا جائے اگے مالک کائنات فرماندے نے او دنیا کائنات والے ہو میرے وال غور کرے آجے وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اللہ فرماندے نے اس نعمت نو یاد کرو جدوں تواڈے معاملات احسان اِذْ كُنْتُمْ أَعْدَاءً اللہ فرماندے نے تسی آپس اندر ایک دوجے دے بارے دل اندر عداوتاں رکھ دے سو نفرتاں سن دل اندر میرے وال جو کرے آجے پیارے ربانی صاحب ایک میرے لاگے آ جاؤ میرے وال غور کرے آجے اللہ فرماتے نے جدو دل اندر عداوتاں سان جدو تواڈے دل اندر نفرتاں سان جدو ایک دوجے دے بارے پیار کوئی نہیں سی کیوں اجے اسلام آیا نہیں نبی پاک علیہ السلام نو اجے نبوت ملی نہیں تے لوگاں دے دل اندر ایک دوجے دے بارے نفرتاں سان ایک دوجے دے بارے عداوتاں سان ایک دوجے دے بارے دل وچ حسد بھی ایک دوجے دے بارے نفرتاں وی سن اللہ فرماتے نے اس وقت نو یاد کر جدو تواڈے دل اندر عداوتاں تے نفرتاں سن پھر ایک وقت آیا اسلام آ گیا دین آ گیا قرآن پاک آ گیا نبی علیہ السلام تے ارشادات مبارکہ آ گئے نبی پاک علیہ السلام دی ذات مبارک نو اللہ پاک نے نبوت دے جناب اعزاز نال سرفراز کیتا ہے اللہ فرماتے نے پھر ہویا کی ہے میرے وال غور کرے آجے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ
اللہ فرماتے نے میں تواڈے دلاں اندر محبتاں پا دتیاں پیار پا دتے الفتاں پیدا کر دتیاں عقیدت دے پھل نچھاور کرن لگ گئے دلاں نوں محو آرام بنا دیتا ہے سکون تے اطمینان دے گہوارے بنا دیتا ہے میرے وال غور کرے آجے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ فرماندے نے پھر دلاں چ محبتاں پہ گئیاں تے میں اللہ نے تانوں بھائی بھائی بنا دیتا ہے جنہاں دے دلاں چ رب نے نفرتاں کڈیاں نے اوناں اندر ایک نام امیر معاویہ دا جنہاں دے دلاں اندر رب نے محبتاں پائیاں نے اوناں اندروں ایک نام امیر معاویہ دا جنہاں نوں اللہ نے بھائی بھائی بنایا ہے سارے اونچی بولو اوناں چ ایک نام سیدنا امیر چادرہ منہ تو تھلے کر کے اونچی بولو ایک نام سیدنا امیر جے تسی ہولی بولے نا میری گل سن لو جے تسی ہولی بولے نا تے ایک گھنٹے تو بعد تقریر شروع ہونی جے تے جے تسی ٹائم نہ بولے تے ہونے شروع ہو جانی جے تے اے نہ تے 30 پارے مکنے نے تے نہ پھر تہاڈی جان چھٹنی ہے تے تسی نہ مہربانی کرو تے اونچی بولو ایک نام سیدنا امیر میری گفتگو نو آئے ذہن چ بٹھا لو تے دنیا دے کسے خطیب ادیب مولوی نو پوچھو جے قرآن پاک دے معنی دا مطلب ٹھیک نہ ہوئے تے میں مجرم تے جے معنی ٹھیک ہوئے یہی مطلب بندا ہوئے تے پیاریو پھر نفرتاں نہیں او آندا میں اونوں سننا کوئی کہندا میں اونوں سننا نہیں میں آنا جنوں مرضی سنو لیکن طالب علم دی بات سنو ایک نام سیدنا امیر پیار نہ بولو ایک نام سیدنا امیر جنہیں جیلمی سنے نے او بھی بولن جنہیں لاہوری سنے نے او بھی بولن جنہیں ملتانی سنے نے او بھی بولن ایک نام سیدنا امیر پیار نہ بولو سیدنا امیر جنہ دے دلاں چو اللہ نے نفرتاں کڑیاں اسلام دی دولت دی ہے ہونا چھ ایک نام سیدنا امیر معاویہ جنہ دے دلاں چ محبت پائی ہے ہونا چھ ایک نام سیدنا امیر معاویہ جنہ نو اللہ نے بھائی بھائی بنایا ہے ہونا چھ ایک نام سیدنا امیر معاویہ کروڑوں دفعہ رضی اللہ تعالی عنہ یہ سی آیت دا اگلا حصہ ہے اللہ فرماتے نے وَكُنْتُمْ عَلَى شَفَا حفرت من النار فانقذکم منها اللہ فرماتے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابیوں تسی جہنم دے گڑے دے کنارے دے اتے کھڑے سو اے جہنم دا گڑا ہے دے کنارے دے اتے کھڑے سو ان قریب تسی جہنم دی آگ اندر گرن والے سو اللہ فرماتے نے فانقذکم منها میں اپنا نبی بھیجے ہے میں آسمان تو شریعت بھیجی ہے تانو جہنم دے گڑے اندر گرن تو بچا لے ہے میری بات تے غور کرے آجے جنہ نو اللہ نے جہنم اندر گرن تو بچایا ہے وہ نبی پاک علیہ السلام دے صحابی نے اس تو مراد اولین صحابہ کرام نے ایس پوری امت جو سب تو پہلے صحابہ کرام نے رضوان اللہ علیہ مجمعین جنہ نو اللہ نے جہنم اندر گرن تو بچایا ہے میری محبت تے غور کرے آجے جنہیں جہنم اندر گرن تو بچے نے اچھی بولو اون اندر ایک نام سیدنا امیر تڑپ کے بولو ایک نام امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے میرے وال غور کرے آجے توجہ کرے آجے قرآن پاک دی ایک اور آیت ہے مال کے کائنات نے تذکرہ کیتا ہے اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا مال کے
کائنات نے انہاں لوگاں دا تذکرہ کیتا ہے جنہاں تے مالک کائنات نے اپنے انعامات نازل کیتے نے، جنہاں نو منعم لے کے آ جاندا ہے، انعام یافتہ لوگ نے۔ میرے ول غور کریا جے، انہاں دے 4 گروہ نے، 4 طبقات دے لوگ نے، 4 قسم دے اللہ دے بندے نے۔ پہلے نمبر تے انبیاء علیہم السلام نے، دوسرے نمبر تے صدیقین نے، تیجے نمبر تے شہداء نے، چوتھے نمبر تے صالحاں نے، نیک بندے نے۔ جدوں یہ قرآن پاک دی آیت پڑھی جائے، نبی سارے اللہ دے انعام یافتہ، نبی منعم علیہ نے۔ میں تانوں پیار نہ کہنا، آپس گلا نہ کرو، تواڈے اگے میری بڑی درد مندانہ اپیل ہے، خدا را آپس گلا نہ کرو ورنہ میں جٹ جے۔ میرے ال غور کرو، ایک مزاق ہے جے تے دین دی میں تانوں قرآن پاک دی آیتاں پہ پڑھنا تو دند کڈ دیو، انسان بنو۔ جتھے اللہ دا ذکر ہوئے تے فرشتے ہوندے نے رحمت دے، تے اختتام تے صحیح بخاری دی حدیث ہے، اللہ بندیاں نو جہنم تو تسی آزادی لین آئے ہو، میں پیسے لین نہیں آیا تواڈے، سکھو کچھ، یہ تے جہنم تو آزادی لین آئے ہیں سارے ہی، یہ دند کڈ کے ٹر جانا ہے، پھر مسیح تو باہر کام بڑے نے۔ اللہ اکبر، اللہ سونے ساڑھے گناہ معاف کر دے، آمین آکھو گسا لتھے، اللہ ساڑھے گناہوں نیکیاں بنا دے۔ منو تقریر چ نہیں گسا کدی آیا جی آ جائے تو پھر کام خراب ہو جاندہ جے۔ میں ادھر آؤں، اللہ میرا میں ادھر لے ہوندہ تھوڑا ہے، ادھر میں جنوبی پنجاب زیادہ رہی ہوں، وہ لوگاں نو پتہ ہے دی طبیعت دا۔ ایک طالب علم ہونا کوئی عیب نہیں، طالب علم ہی ہوندہ ہے، لیکن میری بات تے غور کرو کدوں سکھنا کدوں جے۔ ہون جنہیں کہے نو اشارہ کیتا یا گال کیتی نا، انہوں میں کھڑیاں کر کے پوچھ لینا ہے کچھ تو پھر لاگ لو جائے گا۔ غور کرو میری بات، توجہ کرے آج، پہلا طبقہ، پہلی جماعت، پہلا گروہ نبیاں دا۔ میں طالب علم ٹوٹیاں جیاں صفحاں دے بہ کے میں سنن ابی داؤد تک حدیث بھی پڑھائی الحمدللہ، یہ میرے اللہ دا فضل ہے۔ میں مدرس جیا ان پڑھ جیا مدرس ہاں، بالکل بے عقلا تے بے عملہ، انہوں ایویں دے رہن دیو یار، تساں شیخ الحدیث بنا کے کی لینا، انہوں ایویں دے رہن دیو، پر سنو صحیح میری بات۔ جے صحابی دا میں نام لے رہے ہیں، جے او صحابی دا نام سن کے بھی بندیاں دے چہریاں تے مسکراہٹ نہیں ہونی، پھر پتہ نہیں کدوں ہونی۔ میرے ال توجہ کرو، میرے ال دھیان۔ منو بڑی بات یاد ہے، شیر پاکستان مولانا منظور احمد صاحب حافظہ اللہ، اللہ انہاں نو صحت ایمان والی لمبی عمر دے، آمین آمین۔ وہ فرمان لگے میں جمعہ پڑھانا آ گیا راجو والے چ، اودوں حافظ صاحب زندہ سن رحمت اللہ، تے حافظ صاحب فرمان لگے اج شعر نہیں ہو پڑھنے، شعر نہیں پڑھنی۔ مولانا صاحب فرمان لگے جدوں میں 2-4 آیتاں پڑھا نا تو روٹین بنی ہوئی تے میں کہاں بابا جی فرماندے نے، تے پھر چیتا آج بھی سامنے حافظ صاحب بیٹھے نے، تے میں بابا جی نو چھڈو قرآن ہے جی کہندا۔ اسی تے انہاں بزرگاں دا اتنا ادب کرنے ہیں تے جو انہاں دے شہر چ تانوں دین سنان لئی آ جائیے تے تسی بھی کچھ ٹانگ کے ساڈی مہربانی کریا کرو، ساڈے نال کچھ ٹانگ کی پیار کر لو، اسی 2 ٹانگاں نہیں کردے۔ میرے ال غور کرو، میری بات تے توجہ کرو اور میری بات نو پلے بن لو۔ جیڑیاں آیتاں پڑھ کے تانوں اج میں استدلال محدثین دے دسنے نے نا، اللہ دی توفیق نے سنے بھی نہیں تسی۔ میرے وال غور کرے آجے، توجہ کرے آجے، پہلا طبقہ نبیاں دے، اللہ پاک نے انہاں تے انعامات کیتے نے، منعم علیہ نے، تے دوسرا طبقہ صدیقین دے۔ جدو صدیقین دا ول ویکھیا جائے، صدیقین دی فرشتے نگاہ دڑائی جائے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سارے صحابی اے صدیقین اندر شامل نے، تے انہاں سارے اندر ایک نام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بھی آندا ہے۔ میرے وال غور کرے آجے، تیسرے نمبر تے شہداء نے، تے چوتھے نمبر تے صالحین نے۔ جب لفظ صالحین پڑھیا جاندا ہے جنہاں تے اللہ نے انعام نازل کیتا ہے، جڑے منعم علیہ نے، یہ جناب صالحین نے۔ جدو انہاں دی فرشت نو ویکھیا جائے تے ایک نام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بھی آندا ہے۔ اس آیت
جتنے لوگ مستاق نے جتنے افراد مستاق نے دو لفظاں دا معنی امیر معاویہ رضی اللہ عنہ تے فتاند ہے توجہ کرے آج میری بات ہے کہ ایسے ایت دا اگلا حصہ ہے ایسے ایت دا آخری جملہ ہے اللہ فرماتے نے وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا مالک کائنات فرماندے نے اینا بندیاں دی رفاقت بڑی آلہ ہے بڑی بلند بالا رفاقت ہے میں پھر پیار نال کہاں گا جنہوں نبیاں دا ساتھ مل جائے بڑا او دا رتبہ بولا جنہوں صدیقین دا ساتھ مل جائے او دے رتبے دے کیا کہنے ادھر میرے والگار کرو جنہوں بابا جی آدم دا پڑوس مل جائے او دے مقدر دے کیا کہنے جنہوں نوح علیہ السلام دا ساتھ مل جائے او دے نصیبے دے کیا کہنے جنہوں ابراہیم علیہ السلام دا ساتھ ملے او دے نصیبے دے کیا کہنے جنہوں اولو العظم رسولہ دا ساتھ مل جائے او دے مقدر دے کیا کہنے کہ جنہوں صدیقین دا ساتھ مل جائے جنہوں پیارے صدیق دا ساتھ ملے پیارے عمر دا ساتھ ملے پیارے عثمان دا ساتھ ملے پیارے علی دا ساتھ ملے عشرہ مبشرہ دا ساتھ ملے بدریاں دا ساتھ ملے احد والیاں دا ساتھ ملے رضوان اللہ علیہ مجمعین انہاں دے مقدر دے کیا کہنے میں پیار نال کہاں گا جنہوں جنت اندر امیر معاویہ دا ساتھ مل جائے وہ دے مقدر دے کیا کہنے اور جنہ تیرا بدا فضل ہوئے اچھی بولو انہاں اندر ایک نام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بیان ہے میرے والگار قرآن پاک تک اور مالک کائنات فرماندے نے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُحَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُم بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ مالک کائنات نے تین طبقیاں دا تذکرہ کیتا میرے وال دھیان کرے آج اولین مہاجرین دا انصار صحابیاں دا والذین اتبعوہم بِإِحْسَانٍ دے تیسرا گروہ جنہاں نے بعد اندر اسلام قبول کیتا ہے میرے والے غور کرے آج انہاں ہجرت بھی نہیں کی تھی یہ انصار اندر بھی شامل کوئی نہیں بعد اندر اسلام لے کے آئے نے نبی پاک علیہ السلام کی رفاقت ملی ہے مالک کائنات فرماندے نے میں انہاں تنہ گروہاں تے راضی میرا رضا دا اعلان تنہ واسطے اے میں رب تے راضی تے میں اللہ انہاں تے راضی کنیا گروہاں تے بولو اچھی بولو پیار نہ بولو نیکی سمجھ کے بولو کنیا گروہاں تے اللہ راضی تنہ جماعتاں تے تنہ گروہاں تے جدو مہاجرین بھی کے جان انہاں ساریاں تے اللہ راضی ایک مہاجر بھی نبی علیہ السلام دا صحابی ایسا نہیں جدے تے اللہ راضی نہ ہوئے انصار صحابی ایک بھی ایسا نہیں جدے تے اللہ راضی نہ ہوئے تے تیسرا طبقہ والذین اتبعوہم بِإِحْسَانٍ جنہاں نے مہاجرین تے انصار صحابہ دیاں نیکی والیاں باتاں دی پیروی کی ہے احسان دی پیروی کی ہے انہاں دیاں اچھیاں باتاں منیاں نے انہاں تے بھی اللہ راضی تے او اپنے رب تے راضی جب والذین اتبعوہم بِإِحْسَانٍ پڑھیا جاندا ہے جتنے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین اس آیت سے تو مراد نے انہاں چ ایک نام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بیان ہے انہاں تے بھی اللہ راضی قرآن پاک دا ایک اور مقام اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا هم المؤمنون حقا
مالک کائنات نے اس مقام تے بھی جنہ گروہاں دا تذکرہ کیتا ہے اللہ فرماتے نے والذین آمنوا میرے وال تکو ذرا والذین آمنوا وہ لوگ جڑے ایمان لے آئے نے میرے وال غور کرے آجے والذین آمنوا وہاجروا جنہ نے ہجرت کی ہے وجاہدوا فی سبیل اللہ اللہ دے رستے اندر انہاں نے جہاد کیتا ہے میرے وال غور تین ہو گئے تے چوتھی نمبر تے فرمایا والذین آووا ونصروا او گروہ او جماعت او طبقہ جنہاں نے مہاجرین دی مدد کی ہے جنہاں نے مجاہدین دی مدد کی ہے جنہاں نے ہجرت کرن والے نال پیار کیتا ہے جنہاں نے ایمان والے نال محبت کی ہے اللہ فرماتے نے والذین آووا ونصروا جنہاں نے انہاں دی مدد کی ہے اللہ دی انہاں نو ملے گا کی فرمایا اولا هم المؤمنون حقا فرمایا کسی نے سچے مومن ویکھنے نے نا تے اے ویکھ لو جنہاں نے ایمان لے آندا ہے ہجرت کیتی ہے جہاد کیتا ہے تے انہاں سارے کام کرن والیاں دی مدد کیتی ہے اے سچے مومن نے اے سچے ایمان والے نے اے حق تے مبنی نے میرے وال غور کرے آجے توجہ کرے آجے جڑے صاحب ایمان نے انہاں در ایک امیر معاویہ بھی نے رضی اللہ تعالی عنہ جنہاں نے اللہ دے رستے اندر جہاد کیتا ہے انہاں در ایک نام امیر معاویہ دا بھی ہے رضی اللہ تعالی عنہ والذین آووا ونصروا جنہاں نے انہاں دی مدد کیتی ہے مہاجرین دی جہاد کرن والیاں دی ایمان والیاں دی انہاں اندر بھی ایک نام امیر معاویہ دا ہے تے جنہاں نو اللہ نے سچے مومن آکھیا ہے اونچی بولو انہاں اندر بھی ایک نام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ہے توجہ کرے قرآن پاک دا ایک اور مقام میرے وال غور کرے آجے اللہ فرماتے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ مسیرا پھر پیار محبت نہ تڑپ کے کو سبحان اللہ مالک کائنات فرماندے نے دنیا کائنات والے ہو وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ اللہ فرماندے نے ہدایت آیان دے باوجود ہدایت مل گئی ہے کہ اس تو بعد ہدایت مقدرہ بن گئی ہے اس تو بعد ہدایت تو اڈے سامنے واضح ہو گئی ہے اس تو بعد بھی بندہ رسول اسلام کی مخالفت کرے اپنی من مرضی کرے نبی پاک علیہ السلام کی ذات پاک بات پاک فیصلے پاک انہاں دی مخالفت کرے اگے اللہ فرماتے نے وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ مومنان کے رستے نو چھڑ دے اللہ مومن کون نے نبی علیہ السلام دے صحابی مومن نے جڑا انہاں دے رستے نو چھڑ دے جڑا مومنان دا رستہ چھڑ دے جڑا صدیق دا رستہ چھڑ دے جڑا عمر دا رستہ چھڑ دے جڑا عثمان دا رستہ چھڑ دے جڑا حیدر کرار دا رستہ چھڑ دے رضوان اللہ علیہ مجمعین جڑا پیارے امیرے بولو پیارے امیرے اجے تو انو میں ہولی ہولی بلا رہا پھر تیز تساں بولنا ہے پیارے امیرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا رستہ چھوڑ دیندہ ہے وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ اندر جویں باقی سارے صحابہ نے انج يَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ ایک نام امیر
امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بھی آندا ہے اللہ آندے نے جڑا مومناں دے رستے نو چھڑ دے وے میں کہنا جڑا امیر معاویہ دے رستے نو چھڑ دے وے اللہ فرماندے نے نولیہ ما تولا جڑا امیر معاویہ نو چھڑ دے وے رضی اللہ تعالی عنہ اللہ کہندے نے نولیہ ما تولا جڑے رستے تے ٹورنا میں تینوں ٹور دینا جڑا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی پاکیزگی نو چھڑ دے وے اللہ کہندے نے جدھر نو ٹورنا میں ٹور دینا جڑا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دی نماز نو چھڈے اللہ کہندے نے جدھر نو ٹورنا میں ٹور دینا جڑا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دے ایک وتر نو چھڈے اللہ کہندا جدھر نو ٹرے گا میں ٹور دیاں گا جڑا امیر معاویہ رضی اللہ عنہ دے ایمان تے شک کرے اللہ کہندے نے جدھر نو ٹورے گا میں ٹور دیاں گا لیکن یاد رکھ ونسلہ جہنم ان قریب میں تینوں چوک کے جہنم دی آگ وچ سٹ دینا ہے کیوں جویں باقی صحابی جنتی امیر معاویہ بھی بولو امیر معاویہ بھی رضوان اللہ علیہم اجمعین سارے صحابہ جنتی نے تے امیر معاویہ بھی جنتی نے رضی اللہ تعالی عنہ میرے والغار کرے آجے وَيَتَّبِعْ سبیل المؤمنین یہ آیت دا ٹکڑا داستا ہے کہ مومنان دا رستہ چھڑ دینا یہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ یہ مومنین اندر شامل نے میرے والگار قرآن پاک دا ایک اور مقام بلکہ کائنات نے اس مقام پہ تذکرہ کیتا ہے اللہ فرمان دینے وَقُلًا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى میں نبی پاک علیہ السلام دے صحابی ہو میں توڑے نال جنت دا وعدہ کیتا ہے جنت دا وعدہ جنہ نال رب نے جنت دا وعدہ کیتا ہے اچھی بولے آجے اونا اندر ایک نام امیر اچھی بولو ایک نام امیر تسی بڑے چنگے جے میرا دل نہیں کر رہا تو انو بلان نو لیکن بولنا پہنے کیونکہ صحابی بڑا آلہ ہے اچھی بولے آجے ایک نام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جنہ نال رب نے جنت دا وعدہ کیتا ہے ایک نام امیر معاویہ ان اندر بھی شامل ہے رضی اللہ تعالی عنہ میرے والغار کرے آجے قرآن پاک تک اور مقام اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ فرماتے نے میں نبی پاک علیہ السلام سے جان نثاراں تے دل دا امتحان لیا تقوی ویکھیا پرہیزگاری ویکھی ہے جنہاں دے دلاں دا رب نے امتحان لیا تے اے پاس ہوئے نے او کامیاب ہون والے اندر ایک نام امیر بولو امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بھی قرآن پاک دی ایک آیت دا کچھ حصہ میں اور پڑھنا چاہنا مالک کائنات فرماندے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ فرماندے نے نبی پاک علیہ السلام دی جماعت نبی علیہ السلام دے صحابی اللہ فرماندے نے اے میں اللہ دی جماعت ہے جدو اللہ دی جماعت نو لے کے آ جائے تو اچھی بولو ایک نام امیر مزہ نہیں آ رہا اچھی بولو ایک نام امیر اللہ دی جماعت بولو اللہ دی نواز شریف دی جماعت نو کوئی گال کٹے دنیا جوڑ جاندی ہے جڑا پاک پتنوں دال آ کے کچھ لے گیا جی انہوں گال کٹے دنیا ادھر جوڑ جاندی جنہیں سندھ لوٹ کے کھا لیا جی ادھر کوئی گال کٹے دنیا انہوں بولو تے جیڑا نبی پاک علیہ السلام سے یار جیڑے اللہ دی جماعت نے جیڑا انہوں برا بھلا کہے گا او دے بارے اللہ فیصلہ کرے گا رب آرڈر جاری کر دے قرآن پاک دی شکل اندر حدیث پاک دی شکل اندر قرآن پاک لوئنو
تے قرآن پاک دی شکل تے حدیث پاک دی صورت شکل کی ہے میرے وال غار کریا دے نبی علیہ السلام فرماندے نے فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ عَلَى شَرِّكُمْ میں پیار نال کہاں گا جڑا امیر معاویہ رضی اللہ عنہ برا کرے حدیث دے بارے کہیں دیئے فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ میں قولو کہنا تے تسا لعنت اللہ کہنا سارے یک زبان ہو کے کہنا جڑا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ایمان پہ شک کرے تو سا لعنت اللہ کہنے تے اچھی کہنے حدیث پاک پڑھنی ہے یہ لفظ حدیث پاک تو سا اپنی زبان چو پڑھنے نے جڑا امیر معاویہ نو برا کرے او دے بارے کہنے فَقُولُوا انج نہیں ٹھنڈ پاؤ ذرا یہی فیس ہے یہی سارا کچھ ہے یہی دعاواں نے یہی پیار ہے یہی محبت ہے جڑا نبی علیہ السلام دے صحابی دے بارے اپنی زبان چوں نازیبا کلمات کہے میں پیار نال کہاں گا بھاویں میرا باپ ہوئے بھاویں جناب دادا ہوئے بھاویں اپنا ہوئے بیگانہ ہوئے عربی ہوئے اجمی ہوئے جناب کسے ملک دا رہن والا ہو جڑا ایک صحابی تے بھی اعتراض کرے او دے بارے حدیث کہی ہے فَقُولُوا پیار نہ بولو فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ عَلَى شَرِّكُمْ جڑا امیر معاویہ دے بارے گل کرے او دے بارے پیار نال کہنا چاہیے فَقُولُوا لعنت اللہ علی شرکم ادھر میرے وال غور کرے آجے یہ تو ضمناً بات آئی ہے آگے چلے آجے اللہ فرماندے میں الا ان حزب اللہ هم المفلحون اللہ فرماندے نے خبردار میری جماعت ساری ساری کامیاب ہے یہ ساری فلاح پا گئی ہے کی مطلب یہ سارے جنتی نے جڑی اللہ دی جماعت ہے اندر ایک نام سیدنا امیر تے جڑے کامیاب نے انہاں چ ایک نام امیر پھر بولو ایک نام امیر دل کردا قرآن پاک دی ایک اور آیت پڑھا پر ایڈوانس کہو سبحان قاری یاسین بلوچ صاحب وری ایڈوانس کہیں دے میرے وری بھی کہو ایڈوانس کہو سبحان پڑھیے آیت پھر کہو سبحان اللہ اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا هم المفلحون اللہ اللہ جڑے کامیاب نے انہاں چ ایک نام امیر اچھی بولو انہاں چ ایک نام امیر میرے وال دھیان کرے آجے آخری باتاں نے غور کرے آجے نبی پاک علیہ السلام ایک دن نیند تو بیدار ہوئے میں صحیح بخاری اندر حدیث پاک ہے پوری کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نیند تو بیدار ہوئے نبی پاک علیہ السلام مسکرا رہے ہیں چہرے تے تبسم ہے نبی پاک علیہ السلام دے چہرے تے ہنس ہے مسکراہٹ آئی ہے نبی علیہ السلام دے چہرے تے میرے ول غور کرے آجے کہ نبی پاک علیہ السلام فرماندے نے میرے ول دھیان کرے آجے حدیث پاک دے لفظ نبی پاک علیہ السلام فرماندے اول جیش من امتی یغزون البحر قد اوجب نبی علیہ السلام فرماندے نے میری امت پہلا گروہ جنہیں سمندر دے ذریعے جہاد کرنا ہے بھری بیڑیاں دے ذریعے جہاد کرنا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے انہوں نے ایڈی وڈی نیکی کرنی ہے کہ اس عمل دی وجہ تو انہوں نے جنت نو اپنے تے واجب کر لیا فرمایا انہوں دا عمل ایڈا وڈا ہے کہ سارے دے سارے کی نے بولو بولو کی نے پیار نہ بولو سارے کی نے پہلا گروہ نبی علیہ السلام کی امت جنہاں نے بحری بیڑیاں دے ذریعے سمندر دے ذریعے پانی دے ذریعے جہاد کرنا ہے نبی علیہ السلام فرماندے نے سارے کی نے
جنتی نے پیار نہ بولو کی نے فرمایا سارے جنتی میں پیار نال کہاں گا اہل سنت بریلوی ساڈے بھائی نے دیوبندی ساڈے ویر نے اہل حدیث ساڈے بھائی نے اے تینے گروہ تینے جماعتاں میری بات تے غور کرو جتو جتو پیارے آئے دے تے چوتھے مہربان بھی غور کرن چوتھے مہربان بھی توجہ کرن میری بات تے غور کرے آجے ادھر میرے وال دھیان کرے آجے جاؤ ساری دنیا دے علماء پیارے بریلوی خطابہ پیارے دیوبندی علماء پیارے اہل حدیث علماء تے چوتھا گروہ مہربانہ دا انہاں دے ذاکر تے مولوی انہاں دے علماء کرام جاؤ پوری کائنات دیا کتاباں کھول لین جنہاں نے پہلا جہاد کیتا ہے سمندر دے رستے جا کے سمندر دے رستے جا کے جنہاں نے بحری بیڑیاں دے ذریعے جہاد کیتا ہے اللہ دے دین کو بلند کرنے واسطے کلمۃ اللہ اللہ دے کلمے نو بلند کرنے واسطے جڑا پہلا جہاد ہوا یہ جہاد کی تیاری کرنے والے امیر معاویہ بیڑیاں بنان دا آرڈر دین والے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ لشکر تیار کرنے والے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ یہ لشکر لے کے سمندر دے کنارے جان والے سیدنا امیر معاویہ اس گروہ دے کمانڈر ان چیف سیدنا امیر معاویہ سب تو پہلے بیڑی پانی دے حوالے کرنے والے سیدنا امیر معاویہ اسلام دا علم لے کے دشمناں وال پانی تے روانہ ہون والے پہلے مجاہد سیدنا امیر معاویہ پھر میری محبت تے غور کرو جنہیں لشکر تیار کیتا ہے امیر معاویہ نے جنہیں بیڑیاں بنان دا آرڈر دیتا ہے امیر معاویہ نے جڑے کمانڈر بن کے اگے گئے نے امیر معاویہ نے جڑے عمل دی وجہ تو جنتی بنے ایک جنتیاں دا کمانڈر چیف بھی بنے ہیں تو سیدنا امیر رضی اللہ تعالی میں سارے آدھا نام اس واسطے لے کوئی کہہ سکتا ہے تاریخ چینج لکھیا ہے چکو تاریخ یہ حدیث چینج لکھیا ہے لے آؤ حدیث جتنے بخاری دے سارے دین میں جنہیں صحیح بخاری دیاں شرح لکھیاں نے کوئی ایک مورخ ایسا نہیں لبے گا جنہیں اس حدیث دے تحت نہ لکھیا ہوئے کہ سارے انتظامات کرنے والے دا نام سیدنا امیر کوئی کماچ بہ کے کہی جاندہ ہے کوئی کراندیاں کنڈیاں لا کے کہی جاندہ ہے نہیں جی نہیں یہ کوئی اعزاز نہیں کسے دے باپ دی وراثت دا نام دین نہیں دین ہوئی ہے جڑا 1450 سال تقریباً پہلے اللہ نے محمد کریم علیہ السلام دے قلب اطہر پہ نازل کی پہلا گروہ جڑا جنتی بنے ہیں جنہاں سمندر دے ذریعے جہاد کرنے اور جہاد کرنے والے دا نام امیر جی بھی ایمان تے شک کر کے اپنا ایمان نہیں گوائی دا نبی پاک علیہ السلام فرماندے نے میں نو لشکر وکھایا گیا نبی علیہ السلام جی کیویں دے نے سیدہ ام حرام آکھو رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دے ساری بات سنی ہے نبی علیہ السلام جی وہ کیویں دے نے فرمایا جویں بادشاہ اپنے تختاں دے اوتے تکیے لا کے بیٹھے ہوندے نے نا مینوں اللہ نے وہ گروہ وکھایا وہ انج تکیے لا کے اللہ دی جنت دے مہمان بن کے بیٹھے نے بڑے سونے لگ دے جڑے نبی علیہ السلام نے خواب چ جنتی ویکھے نے انہاں چ ایک نام امیر انہاں دے ایمان تے شک نہیں کریدا تقوی تے شک نہیں کریدا پرہیزگاری تے شک نہیں کریدا ثقافت و فقاہت وال میلی انگلی نہیں کریدی کیوں رب نے انہاں نو جنتی بنایا توجہ کرے آج میری بات نہیں گئے جڑے آندے نے نہیں اے ہی نہیں تھکے بس باقی تھک گئے نے میرے وال غور کرے آجے توجہ کرے آجے دھیان کرے آجے صحیح بخاری کتاب الوتر صحیح بخاری کتاب بولو بولو کتاب اللہ سونے پڑھن دی توفیق دے دے اچھی کہو آمین جب عربی نہیں ہوندی تو مترجم ہی لائے کے پڑھ لو پڑھو تے صحیح کچھ نبی پاک علیہ السلام دے صحابی نے وتر پڑھے ہیں سیدنا امیر معاویہ
رضی اللہ تعالی عنہ نے تے ایک وتر پڑھیا ہے. میں جڑے 3 پڑھدے نے انہاں نوں غلط نہیں کہندا, 3 بھی پڑھنے چاہیے نے, 1 بھی پڑھنا چاہیے, 5 بھی پڑھنے چاہیے نے, تے 7 بھی پڑھے جے کدی پڑھیا کرو. اللہ پڑھن دی توفیق دے. آمین آکھو. بولو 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 کہو آمین. میرے وال توجہ کرے. آج ایک وتر پڑھیا سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے تے ایک ساتھی نے ویکھیا تے جا کے عبداللہ بن عباس رضی اللہ عنہما جنہاں دا تعلق اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم دے نال انہاں نوں جا کے کہن لگا حضرت جی میں امیر معاویہ نو انہوں نے ایک وتر پڑھیا ہے تے سیدنا عبداللہ بن عباس فرماندے نے اللہ دے بندے چپ کر جا, تینوں نہیں پتا امیر معاویہ فقیہ نے. اچھا سوال کی ہے تے جواب کی ہے, غور کریا. سوال ہے کہ امیر معاویہ رضی اللہ عنہ نے وتر کنے پڑھے نے, جیدہ جواب کی ہونا چاہیے دس کہ وتر 1 بھی ہے, 3 بھی نے, 1 بھی ہے, 5 بھی نے, اس تو زیادہ بھی نے, لیکن جواب سنے آجے. ساتھی نے کیا ہے امیر معاویہ نے وتر کنے پڑھے نے 1. تے عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماندے نے چپ کر, تینوں نہیں پتا امیر معاویہ کی نے. فقیہ پتہ کینوں کہندے جڑے مسئلے بہت جاندا ہوئے, جڑا دین نو بڑا سمجھدا ہوئے, جڑا دین نو اصل بھی سمجھدا ہوئے, اے دے جناب ناسخ و منسوخ احکام فضائل مسائل سارے سمجھدے ہوئے. فرمایا او دے تے اعتراض نہ کرو, کی ہے فقیہ ہے. واہ عبداللہ بن عباس تیری جتی دی خاک تو میرے بڑھڑے ماں باپ قربان, قیامت تک آن والے ہر بندے دی اصلاح دا ذریعہ بنا دیتا ہے تیرے جملیاں نے. فرمایا اعتراض نہ کر, تینوں نہیں پتا وہ فقیہ ہے, وہ مسئلے بڑے جاندہ ہے, وہ دین میں بڑا سمجھن آڑا ہے. اللہ سونے نے ابن عباس رضی اللہ عنہ ماں دے زبان جو لفظ کڑا ہے تاکہ قیامت تک کوئی امیر معاویہ دی نماز تے بھی اعتراض نہ کر سکے. پتہ نہیں کتھوں کالے نیلے پیلے پیدا ہو گئے, کوئی کہی جاندہ ہے, کوئی کچھ کہی جاندہ ہے. جیدی فضیلت قرآن اندر, جیدی شان قرآن اندر, جیدی عظمت حدیث اندر, وہ دیتے اعتراض کر کے ایمان ضائع نہیں کری دے. اللہ کتاب و سنت دا پابند بنائے, اللہ اس کارنو رہن دی دنیا تک آباد فرمائے. انشاءاللہ میرا مالک خیر فرمائے گا, پھر میرا اللہ لے آئے گا, بالتفصیل گلا کرانگے. اللہ پاک آج دے اس پروگرام نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے. پیکر اخلاص ساڑے بزرگ اور بڑے ہی قابل عزت قابل احترام حافظ ثناء اللہ صاحب, اللہ پاک بزرگان دی عمر دراز فرمائے, علم حلم اندر, اور جتھوں جتھوں دوست احباب اس مسجد نمازی یا جتھوں بھی ساتھی تشریف لے آئے, قدم قدم دے بدلے اللہ عزت عطا فرمائے. اچھی آمین. سارے ساتھی بیماراں واسطے دعا کرو. ساتھیاں نے بیماراں لی دعا دی درخواست کی تھی, اللہ شفاء عطا فرمائے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علی. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللہم اشف مرضانا ومرض المسلمین, اللہم اشف مرضانا ومرض المسلمین. یا شافی الامراض اشف مرضانا ومرض المسلمین. یا قاضی الحاجات اقضی حاجاتنا وحاجات المسلمین. اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ. یا اللہ اس مسجد مرکز نو رہن دی دنیا تک آباد فرما. یا اللہ جتنے تیرے بندے تیریاں بندیاں تیرے گھرانو آباد کر دینے, اللہ اپنی رحمت نال انہاں دے گھرانو آباد فرما. حضرت حافظ ثناء اللہ صاحب انہاں دے بیٹے ساڑے بھائی ساڑے ویر, اللہ سارے گھر نو امن سکون دا گہوارہ بنا. یا اللہ میرے بھائی جتھوں جتھوں میریاں بہناں جتھوں جتھوں تشریف لے آئیاں, اللہ جو جو دل اندر نیک خواہشات نے بن منگیوں پوریاں فرما. اللہ سونے نیک تمناواں پوریاں فرما, سارے دیاں نیک خواہشات پوریاں فرما. اللہ سونے اپنی رحمت نال ساڑھے سارے دے چھوٹے بڑے گناہ معاف فرما. اللہ جی غلطیاں بڑیاں نے, گناہ بڑے نے, ڈھیر لگے نے, اپنی رحمت نال معاف فرما.
یا اللہ اپنی رحمت نال ساڑے سارے دے گناہاں نو نیکیاں اندر تبدیل فرما اج دے پروگرام دا انعقاد کروان والے میرے بھائی میرے دوست میرے ویر اللہ سارے دے عمر علم حلم اندر برکتاں رحمتاں دا نزول فرما اللہ جتھو جتھو تیرے بندے تیریاں بندیاں دین سن واسطے تشریف لے آئے قدم قدم دے بدلے شانہ عطا فرما قدم قدم دے بدلے عزت عطا فرما حافظ عبدالواحد صاحب اللہ نے صحت ایمان نیکی تقوی والی لمبی عمر عطا فرما یا اللہ حضرت ربانی صاحب انہاں نو نیک صالح اولاد عطا فرما اللہ سارے دے سارے گھراں نو امن سکون دے گہوارے بنا یا اللہ تیرے بندے تیرے گھراں نال بڑا پیار کردے نے اپنی رحمت نال انہاں دے گھراں نو آباد فرما اللہ سونیا اپنی رحمت نال اپنے فضل و کرم نال اللہ مکہ مدینہ ویکھن نو دل بڑا کردا ہے اللہ بیت اللہ مسجد نبوی دیاں عبادات نصیب فرما اللہ سونیا تیرے پاک پیغمبر علیہ السلام دے شہراں اندر بندگی تیری کرن نو بڑا ہی دل تڑپدا ہے اللہ سونے نبی علیہ السلام دے سونے شہراں دی حاضری نصیب فرما اللہ جڑے گئے انہاں نو پھر لے جا یا اللہ جڑے نہیں گئے انہاں نو بھی لے جا یا اللہ منگن دا ول نہیں آندا اللہ سارے مسلماناں نو اللہ بیت اللہ مسجد نبوی دیاں عبادات نصیب فرما اللہ سونے ہر سال حاضری نصیب فرما اللہ زیارتاں دے موقع نصیب فرما یا اللہ پلے شے کوئی نہیں پلے کرتوت بھی کوئی نہیں نیکی بھی کوئی نہیں ہاں شرمندہ بہت زیادہ شرمندہ ہاں اللہ اپنی رحمت نال اپنے خاص فضل و احسان نال اللہ ساڑے سارے دے چھوٹے بڑے گناہ معاف فرما اللہ ساڑے گناہاں دا ساڑے تے بوجھ بن گیا اسی دب گئے بوجھ دے نیچے اللہ بڑے پریشان اپنی رحمت نال ساڑے دکھاں نو سکھاں اندر تبدیل فرما اللہ سونے جنہ دے والدین زندہ نے انہاں دی زیادہ تو زیادہ خدمت کرن دی توفیق عطا فرما جنہ دے پیارے والدین یا دونوں چو ایک ایک ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي وعلى اله واصحابه وذرياته واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين کیڑے ساتھی راجوال دعائے بگیا لکھو تو جج کلان تو تمام دوست حباب دا نئی آبادی دے ساتھیاں دا میں شکریہ